پچھے لکنا، وج جائیں گا توں۔ میلا دیکھ کنا ہویا ہویا، دس۔ ایڈا سوہنا گورا چٹا تیرا رنگ آ۔ اک اکھ توں تے پہلے کالا مرغا کانا سیگا، دوسری توں حاجی تے کہندا کہ ہو گیا وا۔ لو جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ، چکن کھا رہیا جی شہزادہ۔ کھا لا، کھا لا بچہ، کھا لا۔ شکر الحمدللہ، یا اللہ پاک تیرا کروڑاں واری شکر اے۔ چھوٹی چھوٹی بوٹی کٹا کے لیا سی تاکہ چبانی سوکھی ہووے۔ الحمدللہ، یا اللہ تیرا کروڑاں واری شکر اے۔ اے مالکا تندرستی دیویں۔ ماشاءاللہ، آپے دیکھو، چھوٹیاں چھوٹیاں بوٹیاں وچ بون لیس وی لیا سیگا تے نال تھوڑی جیہی گردن وی کٹوا کے لیا سی بریک بریک، کیونکہ ہڈی والا گوشت وی بڑا پسند کردے نیں چبا کے کھانا۔ شکر الحمدللہ کہ اوہ چبا کے ہڈی والا گوشت وی کھا رہیا۔ لو جی، ہن اسیں آئے تے دروازہ کھلا سیگا، ایہہ ہادی صاحب نے بند کر کے وچ پھسایا سی۔ اودھروں فون آ گیا منڈے دا، اسیں اودھر چلے گئے جلدی۔ واپس آئے آں تے اندر کھڑے، لڑے لُڑے کوئی نہیں۔ کہہ لو کہ آہ ویکھو، کوئی زخماں دا نشان نہیں، کوئی کتے گل بات نہیں، کتے ایہدا کل لگا بھائی۔ تے حاجی بچ گیا کہ نہیں بھلا؟ نہیں بچیا۔ ہیں؟ نہیں بچیا۔ کی پتا یار، آخر سوچ ساچ ہووے۔ ہیں؟ اک اکھ توں تے پہلے کالا مرغا کانا سیگا، دوسری توں حاجی تے کہندا کہ ہو گیا وا۔ میں کی پتا اکھ کھول جاوے یار۔ اندر کھڑا سیگا، اک اکھ اگے کانی سیگی، دوسری لگدا اج ہو گئی۔ اوئے ہوئے، ایڈا چنگا مرغا اگلا ضائع ہو گیا۔ اوہنے نہیں چنگی تسلی کیتی اے، اوہنے ایہنوں وی چنگا چھلیا تے اوہنوں وی چنگا چھلیا، تے ہن برے حال ایہناں دے ہوئے پئے دوواں دے۔ ہاں جی، السلام علیکم ویرو، تے کردے آں جناب اج دے ولاگ دا آغاز۔ تے اج دے ولاگ دا آغاز ہی جناب صفائی سفوئی کیتی، کم شم کر کے ویہلا ہویا۔ میں کہیا ہن بچیاں نوں اج نوائیے، ٹھیک آ، تے اک ایہناں نوں سپرے ماریے، دوسرا نوا دئیے تے نوا کے ایہناں نوں فیر خوراک شراک پاواں گے، کیونکہ اودھر والی سپرے دا اثر ختم ہو گیا وا۔ آہ چنو منوآں دے نا، آہ ویکھو، آہ نکے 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 مرغیاں والے چچڑ جیہے چڑھدے جاندے آ، ویکھو ایہناں دا ریڈ جیہا، ٹھیک اے۔ ایہناں نوں چنگی طرح نوا کے، فریش کر کے، شیمپو شیمپو لا کے تے فیر ایہناں نوں سپرے مار کے فیر ایہناں نوں ماما کول چھڈنا تے فیر ایہناں نوں خوراک پانی، کیونکہ جیہڑے چچڑ نیں نا نکے نکے، ایہناں نے بیڑا غرق کر دینا۔ اور جداں دے پیدا ہوئے، اج پہلے دن باہر کڈھے آ، ٹھیک اے۔ اوتھوں اج پہلے دن براندے چوں باہر لے کے آیا، تے اج پہلی دفعہ ہی ایہناں نوں نوان لگے آں اج اسیں۔ لو جی، بچیاں نوں تاں اج پہلے ہی پتا لگ گیا جی کہ ساڈی اج کمبختی آ گئی تے اسیں نہاؤن لگے آں۔ ویکھو، اک دوجے دے وچ منہ دے کے انج لک گئے جیویں کبوتر بلی نوں ویکھ کے لکدا جے۔ تے ایہہ مٹکو جیہڑی کلی بیٹھی اے، باقی بھین بھرا سارے ایہدے علیحدہ نیں، ٹھیک اے۔ تے بچیاں نوں لگ اج پتا گیا وا کہ اج ساڈی واری آ گئی نہاؤن دی۔ چلو وی ہن شہزادیو ریڈی ہو جاؤ ہن فیر۔ جی واری آ گئی جی پہلے مٹکو دی۔ سب توں پہلے وی پیدا ایہہ ہوئی سی تے پہلے واری وی اج ایہدی آ گئی۔ آئے ہائے، مزے آئے کہ نہیں؟ کملیاں چڑھ گئیاں ہلے تے۔ آہ ویکھو، ایہہ بھجیا جاندا۔ نہ بیڑا غرق کر دینا بچیاں دا۔ تہاڈی ایسی دی تیسی، تہانوں میں چھڈنا نہیں کسے جوگا، دیکھیں۔ سپرے مار کے تہاڈیاں لاشاں وچھا دینیاں، لاشاں۔ اچھا، اوہ بڑی کوشش کر رہی اے کہ میں باہر نکل جاواں۔ چوتھا پتا کتھے جی؟ پنجواں، پنجواں لکیا ہویا میرے تھلے ایدھر۔ واہ واہ، پچھے لکنا، وج جائیں گا توں۔ میلا دیکھ کنا ہویا ہویا، دس۔ ایڈا سوہنا گورا چٹا تیرا رنگ آ، سارے رنگ دے ستیاناس کیتے ہوئے۔ تھوڑے ٹھنڈے ہو جاؤ ذرا اک واری۔ گرمی بڑی ہوئی تے ایئر کولر اگے نظارے لینے آں۔ برلے کہ نہاؤ اج ذرا۔ اج نوائے نیں جدن دے پیدا ہوئے اج۔ چلو، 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 باہر ہی نہیں کڈھے جدن دے لیاندا سی۔ پہلے دن اج باہر کڈھے آ، پہلے دن ہی نوا کے ذرا خشک کر کے تے فیر اندر چھڈ کے آؤنے آں ایہناں نوں سپرے سپرو مار کے۔ پتا اوہناں نوں لگ گیا کہ سائیں دے ڈھائے چڑھ گئے تاں ساڈی کمبختی آ گئی اے۔ ویکھو نا، سارے اج پھسے پھردے، اوہناں نوں پتا لگ گیا کہ لے وی جوری اج اسیں پھس گئے آں اج۔ لو جی، پاؤڈر لا کے تھوڑا تھوڑا جیہا، ٹھیک اے، تے شیمپو لا کے چنگی طریقے نال۔ اک دفعہ تے دتے آ میں چھڈ، میں کہیا 5 کو منٹ ذرا چنگی طرح اثر رچ جاوے نا اوہدا وچ، فیر نوا کے اک دفعہ اچھے طریقے نال فیر شیمپو لا کے تے فیر ایہناں نوں اپنا سپرے مار کے چھڈاں گے۔ ہن پاؤڈر لایا، پاؤڈر نال وی مر جانے آ، ٹھیک اے۔ باقی جیہڑے کوئی رہ جان گے، باقی جو سپرے دا اثر ہوئے گا، چڑھن گے نہیں ایہدے تے۔ جدوں گلے ہو جاندے نا، فیر سپرے دا اثر ختم ہو جاندا۔ جنی دیر تک سپرے نواؤ نا، وال خشک رہن ایہناں دے، اونی دیر تک سپرے دا اثر رہندا ایہناں دا۔ آہ چیز دا خیال کری دا جدوں چچڑ والی دوائی یا پاؤڈر لاؤ نا، کہ اک دوجے نوں چٹن نہ ایہہ۔ جس طرح چٹدا پیا نا، ویکھو، ایس شے توں بچاؤنا ایہناں نوں، کیونکہ ایہہ پاؤڈر دا خطرہ ہو سکدا بچے نوں نا۔ اس کر کے میں ہلے تک ایہناں دے کول ہی بیٹھا کہ اک دوسرے نوں ایہہ چٹن نہ، ٹھیک اے۔ بس فٹافٹ ایہناں نوں نواواں تے ویہلے کریے ایہناں نوں فیر۔ لو جی ویرو، ہن ایتھے منجے تے چھڈے سی کیونکہ منجا دھوتا سیگا۔ لو، اوہ شروع ہو گئی جا کے ڈاگ فوڈ کھان۔ تہانوں ہی پاؤنا، روڑھ نہ دیویں میرا کاکا، روڑھ دینی تسیں، روڑھ دینی آ۔ میں کسے اندر جا کے ماں دے کول ہی پانے ایہناں نوں، ٹھیک اے۔ نوا کے خشک کیتے آ کپڑے دے نال، خشک کر کے فیر سپرے مار کے فیر ہلکے ہلکے خشک کیتے آ، تاکہ اندر جان تے مٹی مُٹی نہ لگ جان۔ مٹی تے ایہناں نوں لگنی لگنی اے۔ چلو، فیر وی میں کہیا ایہناں نوں ماں دے کول چھڈ کے نا اوتھے، تے اوتھے ایہناں نوں خوراک کھلانے آں۔ ویسے راتیں میں بھر کے گیا سی، پر رات ماشاءاللہ رجے، ہلے وی بھکھے نئیں ہیگے۔ فیر وی ٹائم ہویا وا، کل the dog food شروع کیتا آ۔ پہلے تاں ددھ وغیرہ ای پانا سیگا، تے ہن کل the dog food شروع کیتا۔ ہاں جی، واہوا ای لگدا بڑی ٹھنڈ لگ رہی اے نا۔ صحیح دسیں، بہت ٹھنڈ لگ رہی اے، کہندا بہت ٹھنڈ لگ رہی اے۔ چلو اندر چلو، اندر جان گے سگوں زیادہ ٹھنڈ لگے گی، نئیں تاں جھٹ ایئر کولر بند کر دینے آں نا، تھوڑے خشک ہو جان گے تے فیر چلا دیاں گے۔ نیند وی آن لگ پئی ٹھنڈ نال۔ واہ واہ، جسم نوں لگدا بہت سکون ہو گیا، نیند آن لگ پئی جوہری نوں۔ نہان توں بعد میں کہیا جے اندر چھڈ دتے نا تے ایہناں ہو جانا سارے گندے، فیر مٹی لگ جانی اے، گلے گلے وال آ۔ تے ایتھے میں خوراک رکھ دتی، میں وی لو میرے چند دے ستاریو، ایتھے ای کھاؤ تے نظارے لو۔ اوہ اک ماں نال لاگے کھان تے ماں دبکدی وی بڑا ہوندی اے۔ چلو تھوڑی چسکی لا لین گے نا ذرا، ایتھے خشک ہو جان گے تے فیر میں ایہناں نوں اندر چھڈ دیاں گا۔ دعا وی کریا کرو کہ اللہ ایہناں نوں تندرستی دیوے، پل جان۔ آپاں سارے پرانے ڈاگ دے نام دے جیہڑے نا، ایہناں دے ناں ای رکھنے آ۔ ٹھیک اے جی، اپنے جگنو، بجلی، انگریز سارے انشاءاللہ ایہناں چوں ای بننے آ۔ بس دعا کر چھڈیا کرو، اللہ ایہناں دی زندگی کرے، خیری سلامتی پل جان بس۔ لو جی ویرو، تے ملکہ نوں وی ہن پٹھے شٹھے پا تے نیں تے ملکہ بڑے آرام دے نال۔ ملکہ، تیرے نا مینوں تلیارے سمجھ نئیں لگدی، یا تے بابے نے بنایا نئیں صحیح ہیگا تے یا توں نئیں ٹھیک ہیگی۔ ایدھر منہ کریں نا ذرا۔ اوہ ڈھلا وا جگہ توں نا، ایتھے کہندے سلائی لگے تاکہ تھلے نہ آوے۔ اوہ ایدھروں ڈگدا وا، اوہدی اکھ دے اگے آ جاندا۔ آکھنا اوہ پا داں گے کلپ۔ اوہ نکا جیہا نئیں ہوندا؟ کلپ نالوں نئیں تے تندی دا دھاگا پا کھچدی اے۔ تندی دا دھاگا یا اوہ موچی لیا کے نا، موچی کول جیہڑا آر پار ہو کے کھل جاندا اے۔ ہاں، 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 صحیح اے۔ اوہ ٹھوکیا نا تے فیر تھلوں آؤنا ہٹ جانا ہیگا، بار بار تھلے آؤندا نئیں، اکھ دے سامنے آ جاندا ہیگا۔ لو جی ماشاءاللہ اگے نالوں کچھ بہتر ہو گیا جے، مگر جیہڑا راتیں ایہنوں میں کل زیادہ چکن پا دتا، تھوڑا جیہا ادھا کو کلو کرا دتا، تے ادھا کلو دے وچوں ایہنے پائیا کو کھادا تے پائیا ایہنے سویرے کڈھ دتا باہر۔ ایہنے کہیا جوہری میں نئیں اوہ کھاندا۔ اگے نالوں اللہ دا شکر آ کافی بہتر آ، موسم وی ٹھیک آ اور ماشاءاللہ وی کافی بہتر آ۔ ہاں جی، نہا کے فریش ہو گئے ہو کہ نہیں؟ لو جی ماشاءاللہ ویکھو سارے ہن تے بڑے ایکٹو ہوئے ہوئے آ، ٹھیک اے۔ اور خوراک اپنی ہضم کر کے تے چھالاں چھولاں مار رہے، ویکھو صاف ستھرے لگ رہے۔ ایہدا مطلب کہندا نہا کے طبیعت فریش ہو گئی، کل فیر نوا دینا میں تہانوں، ویکھیں ہن۔ جے ایہی حساب آ رہیا تے ڈیلی تہانوں میں نوا دیا کرنا اے۔ کالے شاہ نکل آئے ماشاءاللہ، ویکھو ایہہ خوبصورت نکل آئے نیں۔ آہ چٹا ویکھو کڈا گندا تے کڈا سوہنا صاف ستھرا ہو گیا جی۔ آہ کم ٹھیک آ، ہن ڈیلی نوا کے نا اک واری ذرا سپرے شپرے مار کے چھڈ دیا۔ خوش بڑے، ویکھو ماشاءاللہ ایکٹو کنے ہو گئے۔ کمال آ یار، ایویں نئیں کہندے نہان دے نال بندہ فریش ہوندا، جانور وی بڑے فریش ہو جاندے۔ اج تینوں وی نوا لینا، دیکھیں اج میں بعد چنگے طریقے نال، اچھے طریقے نال، جداں بچیاں نوں نوایا۔ لو جی ویرو، ہن ولاگ دا اینڈ کریے کیونکہ شام ہو گئی اے جی، تے مرغیاں نوں وی جگہ دئیے کہ اوہ وی اپنا اندر جان۔ اوہ لو بھج کے چل گئی مرغی، میرے پچھے ای کھڑی سی۔ تے ماشاءاللہ ویکھو گھر والا پٹھا، ایہہ وی کڈا سوہنا بندا گیا ایہناں دے۔ ایہہ آ ایہدا پیو جیہڑا بانگ مارن لگا ہیگا۔ ماشاءاللہ وی بڑا سوہنا تکڑا ہو گیا جی۔ تے آہ سلیٹا رہ گیا اے بس پچھے، اوہنوں وی پتہ لگ گیا کہ شام ہو گئی تے اندر چلیے۔ چل چل چل، شاباش کاکا۔ او توں نہ باہر آ جائیں، اندر جاؤ، اندر جاؤ، نویں نہ مصیبت کھڑی کر دیو۔ شاباش، چلو چلو اندر چلو۔ بس کل ہک پسانی بھل گئے تے سارا کم خراب ہو گیا۔ لو جی دوستو، اج دے ولاگ دا ایتھے کردے آں اختتام۔ تے مرغا اپنا کالا جیہڑا جے، ٹھیک اے، اوہ دوناں اکھاں توں اندھا ہو چکیا ہیگا۔ تے کل حاجی کہندا سیگا کہ ایہنوں اپنا چھری پھرا دئیے، تے میرا دل نئیں مندا کہ ایہنوں چھری پھراواں۔ تسیں دسو ایہدا کی حال اے؟ دانے اوہنوں میں اگے رکھ کے کھلائے، اوہنوں دانے وی صحیح نئیں کھا جا رہیا، اوہنوں پتہ نئیں لگ رہیا ہیگا۔ اوہنوں خود کھلائیے، رکھ لئیے، ایہہ بریڈنگ کرے گا کہ نہیں کرے گا۔ میں کہندا ہو سکدا مرغی تے پھڑ کے چھڈ لئیے، کیونکہ ایہدا صرف کوئی چوزا نئیں بچیا، صرف اک چوزا ایہدا بچیا بلیک بس، باقی سارے چوزے جیہڑے ایہدے ضائع ہو گئے۔ اک میں حسین جوڑا دتا سی، ایہناں دے کول ہیگا وا، اوہ میں ویکھیا نئیں ہن کداں دے بنے تے کداں نئیں، اوہ گھر لے گئے ہوگے۔ تے لازمی دسیو یار، ایہدا کی حل کریے؟ بڑی پریشانی، ایڈا سوہنا مرغا، اینے چاواں نال لیا سی، اینے پیسے وی لائے، اینے شوق نال لیا، تے اسیں اوہدی کوئی اگے نسل نئیں لے سکے۔ تے جدوں دوویں اکھاں ضائع ہو گئیاں تے دلی دکھ ہو رہیا کہ یار، میں کہیا سی گرمی کڈھ کے ایہناں دے بچے لواں گے، پر جو رب نوں منظور سیگا اوہی ہونا سی۔ دوستو، کمنٹ کر کے لازمی دسیو، تے جیہڑے کوئی دوست بھائی میرے نال واٹس ایپ تے کانٹیکٹ کر سکدے، مینوں لازمی واٹس ایپ دسیو ایہدا کی حل اے، کوئی طریقہ کار اے کہ ایہنوں حلال ای کرا دتا جائے۔ دعاواں چ یاد رکھیو۔ اج دے ولاگ ایتھے کردے اختتام، فیر اللہ حافظ۔